حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی اچ نبی سہیں ستے پن تے علی پاک دیگر دی نماز کانا پڑھی آئی پڑھ کے دیکھو نہیں لاندھا ویندے علی المرتضی سچینن ایک پاسو نماز بے پاسو میرے نبی دی نیندرے ہن کیا کرا نماز پڑھاں تا جگاونا پوسی پر علی پاک دے دل علی دے عشق و محبت فتوہ دیتا علی ایک نماز لکھا نمازاں ایک پاسے میرے نبی دی نیندرے ایک پاس ہے نماز قربان کر دے نبی کو نہ جگا حدیثاں گواہن آنکھوں دین لہگے علی سین نماز دے غم میں رو پن اکھیں چوں آنسو جاری تھن حضور صلی اللہ علیہ وسلم بیدار تھن لما تب کی یا علی کیوں بیٹھا رونے آقا نماز دیگر دی پڑھنی ہم تسا ستے پہ آوے علی جگاویں آچا کملی والا میرے دل گوارا نہیں کیتا اتا ایک نماز ہے میں تا سارا نمازاں تیری نیندر تو قربان کر دے ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم سینے نال لائے فرمائنے علی قضا پڑھ سیں یا ادا ایسی تو سہیں ہو تے قضا پڑھا ادا پڑھ سیں میرے نبی فرما فکر نہ کر نبی پاک علیہ السلامی میں انگل دا اشارہ کیتے حدیث پڑھ کے دیکھو جلے نبی اشارہ کیتے حدیث جاندے ملومی میں تھیندا جی میں سورج دا کنکشنی نبی دی انگل نہ لگا نبی جو اشارہ کیتے لتھا سج دیگر دے مقام دے آئے آکھو علی المرتضی نماز ادا پڑھئے پر علی قیامت تک دے مسلمانہ کو دستہ دیتا جو نماز کہے تے محمد دا ادب کہے تعظیم کہے